لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ ذکر امن ہے ذکر ہے فتح ذکر ہے فتح ذکر شفا ہے ذکر ہے دوا ذکر ہے دوا نجات ملتی ہے اس کو یقیناً کرے جو قلب سے ذکر اللہ ذکر سے بڑھ کے نہیں ہے عمل کوئی ہے فرمان رسول اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ. ਅੱਜ ਦੇ ਜੁਮਅਤੁਲ ਮੁਬਾਰਕ ਦੇ ਅੰਦਰ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਮੁਤਾਲਿਕਾ ਚੰਦ ਮਸਾਇਲ ਤੁਹਾਡੇ ਗੋਸ਼ ਗੁਜ਼ਾਰ ਕਰਾਂਗਾ. ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਦੁਆ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਸਾਨੂੰ ਸਭਨਾਂ ਨੂੰ ਸੁਣ ਸੁਣਾ ਕੇ ਅਮਲ ਦੀ ਤੌਫੀਕ ਨਸੀਬ ਫਰਮਾਏ. ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਵਾਸਤੇ ਜੋ ਜਾਨਵਰ ਅਸੀਂ ਖਰੀਦਦੇ ਹਾਂ اس جانور دا تعلق خالصتاً اللہ دے واسطے ہے. کیونکہ قربانی دا مقصود بھی اللہ دی رضا اللہ دی خوشنودی اللہ دا تقرب ہے. اور رب کائنات نے قرآن مجید فرقان حمید دے اندر اس دا تذکرہ اس انداز دے نال کیتا. قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین. اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں نو کہہ دیو میری نماز میری قربانی میرا مرنا میرا جینا للہ رب العالمین اے اللہ رب العالمین دے واسطے ہے. قربانی ایک ایسا عمل ہے اے نا بچے نو سائڈ تے کرو دروازہ بند کر دو. قربانی ایک ایسا عمل ہے جو خالصتاً اللہ دی رضا واسطے کیتا جاندہ ہے. اور قربانی دا جانور جو اللہ دی رضا اللہ دے تقرب اللہ دے قرب واسطے کیتا جاندہ ہے او جانور اونا تمام عیوب تو پاک ہونا چاہیے جو عیوب کتاب و سنت دے اندر موجود نے. اور اونا عیباں دے اندروں سب تو پہلا عیب یا سب تو پہلی شرط ہے کہ قربانی دا جو جانور دھوندا ہونا چاہیے کیڑا نہیں. اج بد قسمتی نال امت دے اندر کھیرا دوندا اینو بھی لوگاں نے اختلافی مسئلہ بنا دیتا. حالانکہ مسئلہ اختلافی نہیں اتفاقی مسئلہ ہے. جدو حدیث دے اندر صراحت آ گئی اس تو بعد کھیرے دی گنجائش ختم ہو جاندی ہے الا کہ وہ شرط اگر موجود ہوئے تو ایک الگ بات ہے.
لیکن اج لوگاں نو گائے بھی کھیری پکی کھیری اور عجیب اصطلاحاں لا کے اس کام تے لگا دیتا، جبکہ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی صحیح مسلم ابو داؤد دے اندر حدیث مبارکہ موجود ہے۔ رب کائنات دے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دینے لا تذبحوا الا مسنتا الا ان یسر علیکم فتذبحوا جزاة من الزانی۔ اللہ دے پیغمبر فرما دینے لا تذبحوا نہ ذبح کریا جے الا مسنتا مگر دو دانتاں والا دوندا جانور ذبح کریا جے، یعنی دوندے تو پیچھے کھیرے دی رخصت نہیں، دوندا ہو جائے، چوگا ہو جائے، چھگا ہو جائے، اگے جنی بھی عمروں دی اجازت ہے۔ لا تذبحوا الا مسنتا، قاعدہ کلیہ اصول ہے کہ جدوں بھی کرنا دوندا جانور، اونٹ دوندا اور اسی طرح گائے دوندی، بکرا چھترا دوندے، اور اتھے بھی ذہن دے اندر رکھنا کہ مذکر مؤنث دی کوئی قید نہیں، جانور نر کرو پاویں مادہ کرو اجر ثواب ایک ہی ہے۔ کچھ لوگوں دے ذہناں دے اندر یہ بھی بات پہ گئی کہ نہیں، جانور جیڑا نا وہ ناری کرنا چاہیے، ویڑا ہونا چاہیے، ویڑ نہیں، بکرا ہونا چاہیے، بکری نہیں، چھترا ہونا چاہیے، چھتری نہیں۔ حالانکہ اس قبیل دے اندر نر مادہ دونوں جائز نے، حدیث چوں اور قرآن چوں ثابت ہے۔ جنہ اجر اور ثواب بکرے دا اونا ہی بکری دا، جنہ اونٹ دا اونا ہی اونٹنی دا، جنہ بیل دا اونا ہی اجر اور ثواب گائے دا۔ اجر ثواب دے اندر کوئی کمی نہیں، صرف بات ہے کہ شرطاں موجود ہونی چاہیے۔ ہن پہلی شرط کی ہے لا تذبحوا، نہ ذبح کرو الا مسنتا مگر دو دانتا۔ اونٹ دے اندر بھی یہ ہوئی شرط ہے، گائے دے اندر بھی یہ ہوئی شرط ہے، بکرے چھترے دے اندر بھی یہ ہوئی شرط ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے الا ان یسر علیکم فتذبحوا جزاة من الزان، ہاں اگر تواڈے اوپر مشکل آ جائے، مشکل پیش آ جاوے، فتذبحوا جزاة من الزانی، پھر تسی بھیڑ دا ایک جزا کر لو۔ مسینہ کہندے نے جڑے اپنے اگلے دو دانت طبی طور تے سٹ دے اور نویں نکل آن، اینو کہندے نے مسینہ۔ مسینے دے واسطے عمر دی قید نہیں کہ اینی عمر دا ہو جائے تو پھر وہ دوندا ہو جاندہ ہے۔ اے جانور دوندا ادوں ہوئے گا جدوں دے دو دانت طبی طور تے گر جان گے، اور ادوں ڈگن گے جدوں تھلو نویں دند نکل آن گے۔ جدوں نیچے تو نئے دانت آن گے وہ دانت گر جان گے، کیمیکل لگا کے اے جنا جموراں دے نال دند کڈ کے اتنے روئی دے تنبے رکھ دینا، اے دھوکھا ہے، فراڈ ہے۔ دوندا جانور شرط ہے، ایک دند ہلدا ہے، ایک جناب والا گر گیا پھر بھی دوندا نہیں، جب تک دوسرا دانت بھی ہوندا گر نہ جائے۔ اے نہیں کہ 2 سال دا ہو گیا، 2.5 دا ہو گیا تے دوندے دی شرط چ آ گیا، دوندا ادوں ہے گا جدوں دند سٹے گا۔ تے آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے لا تذبحوا،
ना ज़िबा करया जे मगर दो दांता इल्ला अयू सरा अलैकुम इल्ला के तुहाडे ऊपर मुश्किल आ जावे। हुण मुश्किल की है? मुहद्दिसीन ने अयू सरा अलैकुम इनदी तशरीह की बयान कीती है। अयू सरा अलैकुम दा माना है कि बंदा गरीब है, जेब दे अंदर पैसा कोई नहीं, हालात बड़े तंग ने, ते घर दे अंदर एक जजा एक साल दा दुंबा या छतरा खड़ा है। जजा कहते ने जेड़ा साल मुकम्मल कर लवे। जजा किनू आंदे ने? जेड़ा साल मुकम्मल कर ले। हुण एक साल दा भेडू, एक साल दा छतरा, बकरा नहीं, एक साल दा छतरा ओ जनाब इहदे घर खड़ा है, जेब दे अंदर पैसे नहीं, हालात तंग ने, वसाइल इहदे कोल मौजूद नहीं, ते हुण शरीयत कहंदी है फतज़बहू जज़अतम मिन अज़्ज़ान, तू एक जज़ा कर लै, 6 महीने दा नहीं, बकरा खीरा नहीं, पेड़ दी कबील दे अंदरों जज़ा जेड़ा साल दा हो चुकिया होए ओ तुसी ज़िबा कर लो। एक माना तो इंदा ए है। और दूसरा माना की है? ला तज़बहू इल्ला मुसिन्नतन इल्ला अयू सरा अलैकुम फतज़बहू जज़अतम मिन अज़्ज़ान। दूजा माना इंदा कीता गया कि मंडी दे अंदरों, इलाके दे अंदरों, बाजार दे अंदरों लोगों ने इन्नियां जान कुर्बानियां खरीद लईयां ने कि दोंदा जानवर लभदा ही नहीं। कोशिश दे बावजूद, कावश दे बावजूद बड़ी नस भज कीती है पर दोंदा जानवर नहीं लभा। फतज़बहू जज़अतम मिन अज़्ज़ानी, हुण एक साल दा पेड़ू कर लवो। असूल की है? छतरा भी दोंदा करना है, बकरा भी दोंदा करना है, गाय भी, ऊंट भी, ये सारे असूल है दोंदा करने ने। रुखसत किंदे अंदर है? सिर्फ भेड़ दे एक साल दे जानवर दे अंदर, वो भी कदों जदों मंडी दे अंदरों फिरन तो बाद, इलाके च फिरन तो बाद दोंदा जानवर लभदा ही नहीं। कुर्बानियां लोगों ज्यादा कीतियां ने, या गरीब और कंगलाए, जेब के अंदर पैसे नहीं, घर के अंदर जानवर खड़ा है, ऐसी सूरत के अंदर रुखसत है, वगरना किसी सूरत च रुखसत है। और उनकी दलील भी है। सहाबी फरमाते ने असी अल्लाह के पैगंबर के नाल सफर ते चले गए, ईद का दिन आ गया, सफर च ईद आ गई। सफर के अंदर भी अल्लाह के पैगंबर ने ईद आई पढ़ी, अल्लाह के नबी मदीने च है ही नहीं सन। और सफर के अंदर भी कुर्बानियां कीतियां, कहते ने इन्नी कुर्बानी की कि दोंदे जानवर खत्म हो गए। फिर दो जनाब वाला जजियां के बराबर एक खरीदन लग गए। अल्लाह के पैगंबर ने फरमाया हुण तुसी जज़ा कर लो, यानी जदों जानवर मफकूद होए ना मिले, वगरना की करना है? जानवर केड़ा लेना? बोलो, दोंदा। सब तो पहले जो काम तुसी करना है मंडी जाके, या जानवर खरीदन लगे, सब तो पहले जरा काम करना की है? उनका मुंह खोल के उनके दंद चेक करो, उनके दंद चेक करो। अगर वह दोंदा है तो फिर उनके नाल अगली गल करो, जे दोंदा नहीं तो गल करन दी जरूरत नहीं है। अल्लाह अकबर। मैं अक्सर ये बात क्या करना कि साडे दीगर उलमा जो कि बेबुनियाद सिर्फ तकलीदी जमूद के चक्कर के अंदर लोगों दी कुर्बानियां खराब कर दें। तकलीदी जमूद की है कि साडे हाँ जायज़ है, साडे हाँ। और मेरे प्यारे मोहतरम भाइयों, साडे तुहाडे आमाल, कौल, फेल, राय, क्यास का नाम दीन नहीं, दीन तो किताबो सुन्नत का नाम। एक आदमी ने खीरा जानवर भी खरीदना है, उन्होंने धोंदे दे क्यों नहीं तरकीब देंदे? और फिर एक खीरे और दीगर
اندر جانوراں دے بارے جتنی بھی روایات موجود نے یا وہ موضوع من کڑت نے یا سخت ضعیف روایات نے، کوئی ایک بھی صحیح نہیں ملتی۔ ایک دلیل دیتی جاندی غالباً حضرت مقداد دے بارے کہ انہوں نے اپنا جانور دو روایتاں نے، ایک تو ہے کہ انہوں کول دودھ والا جانور کھڑا سی، دوسرا کہ انہوں نے قربانی تو پہلے ہی جانور کر لیا، کہنے لگے اللہ دے نبی میرے گھر ایک چھوٹا جا لیلا کھڑا ہے۔ اللہ دے پیغمبر نے فرمایا زخ بہا انتا ولا ارخصہ غیر ذالکا، اے میرے صحابی اینو تو ذبح کر لے، تیرے علاوہ میں کسی نو اجازت نہیں دیندا۔ یہ تو میرے نبی دا خاصہ ہے کہ اللہ دے نبی نے خاص کر دیتا اور نال فرما بھی دیتا کہ تیرے بعد ہور کسی واسطے اجازت نہیں۔ اے جڑی بعد والی عبارت ہے نا کہ ولا ارخصہ، اے مولوی نہیں پڑھ کے سنادا، اے مولوی نہیں پڑھ کے سنائے گا، پوری حدیث پڑھ کے نہیں سنائے گا، مطلب دا ٹکڑا لے لے گا، جی میں رفع الیدین دے بارے مطلب دا ٹکڑا صحیح مسلم دی حدیث کہ مالی اراکم رافعی ایدیکم کانہا جناب خیل شمسن، میں ویکھ رہا کہ تانوں کی ہو گیا، تسی نماز چیویں ہاتھ مار دے ہو جی میں شریر گھوڑے دما اپنے مار دین، کہندے ویکھیا جی اللہ دے نبی نے رفع دین تو منع کر، یہ ٹکڑا بیان کرن گے اگلی حدیث نہیں پڑھن گے کہ اللہ دے پیغمبر نے وضاحت کی تھی کہ گھوڑا اپنی پوچھ کیویں ماردا ہے۔ صحابی جڑے راوی نے انہیں اپنی زبانی 3 حدیثاں نے، جیڑا عالم روایت بیان کرے انہوں کو جی اگلی بھی پڑھ، اس تو اگلی بھی پڑھ، اگر وہ سمجھدا ہوئے گا تو کدی بھی نہیں پڑھے گا، کیونکہ انہوں پتہ میری چوری پکڑی جانی۔ اگلی دونوں روایتاں دے اندر تفصیل ہے۔ حضرت عبادہ بن صامت فرماندے نے کہ جدو اسی اتحیات تے بہ جاندے نا تے سلام پھیرن دے وقت اسی اپنے ہتھاں نال ہی کر دے السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ، ونہینا عنہ، اللہ دے نبی نے سانو ایس کام تو روکیا اور نال فرمایا کہ اپنے ہتھاں دے اشارے نہ کریا کرو بلکہ اپنے نال دے بھائی نو اپنا چہرہ پھیر کے السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ کیا کرو، ہاتھ نہ ہلایا کرو۔ اور جاؤ پنڈاں دے اندر آزاد گھوڑے ویکھو، گھوڑے ایں پوچھا نہیں مار دے، وہ ایں ہی مار دے، سجے کھبے مار دے۔ عرض کرنے دا مقصد ہے کہ اپنی مطلب دا ٹکڑا لے لینا ہے، ایتھے بھی وہ مطلب دا ٹکڑا بیان کر دیتا، لیکن جڑا اللہ دے پیغمبر نے فرمایا کہ ذہب ہانتا، او میرے صحابی تو ذبح کر لیا لیکن تیرے سوا میں کسی نو اجازت دیندا، قیامت تک واسطے کسی ہور لی اجازت اے نہیں ہے۔ ایک مسئلہ کہ جانور کیڑا ہونا چاہیے، دوندا، بکرا بھی دوندا، چھترا بھی دوندا، گائے بھی دوندی، اونٹ بھی دوندا، اے مذکر مؤنث سارے جائز نے، جیڑا بکرا کرو یا بکری کرو، چھترا کرو یا چھتری کرو، اونٹ کرو یا اونٹنی کرو، بیل کرو یا گائے کرو، ان دے اندر کوئی مذاکرہ نہیں ہے اور نہ ہی ان دے اندر کوئی آر ہے۔ اللہ اکبر۔ تے دوسرا مسئلہ کیے جانور جیڑا ہے قربانی تے کرنا ہے ان دی اکھاں چیک کرو، ان نستشرف العین والعزن۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ سانو حکم دیتا جاندہ سی کہ چنگی تیرے اکھاں چیک کرو تے چنگی تیرے کان چیک کرو، اور دوسری حدیث دے اندر آندا ہے کہ لا یجوز الاربع، 4 جانور 4 عیب جندے جو جائز نہیں۔ ایک یہ وہ پہنگا نہیں ہونا چاہیے، کانا جانور، انا جانور نہیں ہونا چاہیے، بھنگا نہ ہوئے، آور نہ ہوئے، کانا نہ ہوئے، اینا لاگر کمزور نہ ہوئے کہ چل دیں دی کمزوری محسوس ہوئے، اینا کمزور نہ ہوئے کہ ان دی جناب والا ہڈیاں چے گدہ ہی موجود نہ ہوئے، اور جناب والا او ٹوٹا ہوا سنگ ٹوٹا نہ ہوئے
ایک ایک خول اتر جاتا ہے، ایک الگ چیز ہے، سنگ پورا اتلا چمڑا خول اتر گیا ہے، اور اگر ہلکا پھلکا بھریا ان دی رخصت ہے، لیکن سنگ ٹوٹیا نہ ہوئے، لت ٹوٹی نہ ہوئے، اے جناب والا عیب نے، اکھوں کانا نہ ہوئے، اکھوں کانا آور بھینگا نہ ہوئے، ایسا جانور بھی قربانی تے لگدا نہیں۔ اللہ اکبر۔ میں اگلے دن بھی درس دے اندر کیا، اور رب کائنات دی ذات نو، اس مالک الملک نو، ساری کائنات دے خالق و مالک نو او پہنگا کانا جانور قربانی تے قبول نہیں۔ او غلام احمد قادیانی جیسا کانا پہنگا او نبی کیویں بن سکتا؟ او غلام احمد قادیانی ایک کو کانا سی، اے دجال دی بھی نشانی۔ اللہ دے پیغمبر نے فرمایا دجال ایک کو کانا ہوئے گا، اور ان دی تصویر دیکھو پہنگا ہے کانا، او کانا تو رب نو او جانور بھی قبول نہیں، تیرے جا ملعون کانا رب نبی کیویں بنا سکتا ہے؟